ایہہ فیصلہ تیرے رب ذوالجلال والاکرام دا فیصلہ ہے۔ اللہ واللہ اللہ، مالک کائنات نے فیصلے دیاں دو شقاں بیان کیتیاں۔ پہلی شق اندر فرمایا، بندگی کرنی ہے تے اللہ دی کرنی ہے، عبادت کرنی ہے تے اللہ دی کرنی ہے، پوجا کرنی ہے تے اللہ دی کرنی ہے، رکوع سجدہ کرنا تے اللہ نوں کرنا ہے۔ تیری ہر قسم دی عبادت دا حقدار اللہ، تیریاں نذراں نیازاں دا حقدار اللہ، تیرے منت منوتیاں دا حقدار اللہ ہے۔ اللہ واللہ اللہ، اپنے مالک دی بندگی اندر کسے نوں شریک نہ کریں، اپنے اللہ دی عبادت اندر کسے نوں شریک نہ کریں۔ ألا تعبدوا إلا إياه۔ اللہ اکبر کبیرا، خالص اللہ دی بندگی کرنی ہے، خالص اللہ دی عبادت کرنی ہے۔ اور نال فرمایا، وبالوالدين إحسانا۔ اپنے والدین دی خدمت کرنی ہے، والدین نال نیکی کرنی ہے۔ اللہ واللہ اللہ، چوتھی چک والو، ساہیوال والو، اللہ پاک دا قرآن تے پڑھ کے ویکھو نا، کوئی ایک مقام نہیں، کئی ایک مقامات تے اللہ پاک نے ماں باپ دی خدمت نوں، والدین دی عزت نوں اپنی بندگی تے عبادت نال جوڑ کے بیان کیتا ہے۔ والدین دی عزت تے والدین دی خدمتاں نوں اللہ پاک نے اپنی عبادت دے نال جوڑ کے بیان فرمایا۔ پہلی مثال اللہ دا قرآن میں تیرے سامنے پیش کیتا، وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ تیرے اللہ دا فیصلہ ہے، اپنے اللہ دی عبادت کرنی، کسے ہور دی عبادت نہیں کرنی۔ اور نال ہی اللہ پاک نے فرمایا، وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والدین نال سدا نیکی کردیا رہنا، حسن سلوک نال پیش آنا ہے، عزت کردیا رہنا، خدمت کردیا رہنا۔ اللہ اکبر کبیرا۔ حضرات گرامی توجہ فرمانا، دوسرے مقام تے فرمایا، وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ عبادت اللہ دی کرنی ہے، کسے نوں اللہ دا شریک نہیں بنانا، تے والدین نال نیکی کرنی ہے۔ تیسرا مقام اللہ دے قرآن دا ہے۔ اللہ اکبر کبیرا۔ توجہ، توجہ، قرآن سنو۔ تیسرے مقام تے فرمایا ہے، أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ خالق کائنات نے فرمایا، بندے، میں تیرا خالق ہاں، میں تیرا مالک ہاں، میں تینوں بنان والا، میں تینوں پھبان والا، میں تینوں سلان والا، میں تینوں کھلان والا، میں تینوں بندہ بنان والا، میں تندرستی عطا فرمان والا۔ أَنِ اشْكُرْ لِي، بندیا، میرا شکر گزار بن کے رہیں، میری ناشکری نہ کریں۔ قدم قدم تے میرا شکریہ ادا کرنا ہے، ایک ایک نعمت تے میرا شکریہ ادا کردا رہیں۔ تے نال ہی اللہ پاک نے فرمایا، وَلِوَالِدَيْكَ، میرا شکریہ ادا کرن دے بعد اپنے ماں باپ دا بھی شکریہ ادا کرنا۔ اللہ تعالیٰ نے اپنی بندگی نال جوڑ جوڑ کے بیان فرمایا، اپنی عبادت نال جوڑ جوڑ کے بیان فرمایا، أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ۔ اللہ اکبر کبیرا۔ اے بندے، میرا بھی شکر گزار بن، والدین دا بھی۔ بولو، ایویں والدین تے چڑھائیاں نہ کرے، تسی ساڈے واسطے کی کیتا؟ ایک باپ نے بڑی محنت کیتی، بڑی، جنے جوگا وچارا سی، توجہ ہے ساریاں دی، جنے جوگا وچارا سی، اوہنے مکان بنا دتا اولاد نوں۔ کی بنا دتا؟ تے اوہدے گوڈیاں تے لے کے نہ بیٹھے، ابا توں کی کیتا؟ پر توں ساڈے واسطے کی بنایا؟ اوہنے کہیا، پتر، تسی لولھے لنگڑے، تسی محنت کر کے بنا لو کچھ۔ میں جو کچھ بنا سکدا ساں بنایا۔ بھئی دھیان میرے ول، میں جو بنا سکدا ساں بنایا، باقی تسی محنت کرو۔ جدوں باپ فوت ہون لگا نا، اوہنے اک چٹ لے کے نا اک دیوار تے لکھ دتی۔ تے جاندا جاندا بچے نوں کہہ گیا، پتر، آہ جیہڑا تہاڈا مکان ہے نا، ایہدی بنیاد وچ، نیہہ وچ اک بڑا وڈا خزانہ جے، خزانہ لبھ لیا جے۔ کی لبھ لیا جے؟ ہن خزانہ لبھے تے دھیان کرنا۔ ابا فوت ہو گیا، ہن سارے سوچن پئے اوہ خزانہ لبھنا ہے جیہڑا ابا بنا کے گیا۔ اوہناں پھڑ کہیاں لئیاں، پہلے اک کمرہ ڈھایا، بیٹھک ڈھائی، برآمدہ ڈھایا، چار دیواری ڈھائی، اینا کجھ ڈھایا تے مینہ وچوں نکلیا اک نکا جیہا رکا۔ کی نکلیا؟ سارے بولو۔ اک رکا نکلیا، اتے کی لکھیا؟ پتر ڈھا لیا جے نا، ماشاءاللہ، ڈھا لیا جے مکان، لو میرے شیر ہن بنا کے وکھاؤ۔ لو میرے شیر ہن بنا کے وکھاؤ۔ میں جنے جوگا ہے ساں تینوں مکان بنا دتا، تسی رٹ رکھی، توں کی بنایا؟ لے ہن تسی آپ بنا کے وکھاؤ۔ اے باپ، اے باپ، اللہ اکبر کبیرا۔ میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، رضا الرب فی رضا الوالد وسخط الرب فی سخط الوالد۔ میرے محبوب نے فرمایا ہے، آپ نے فرمایا، اللہ دی رضا تیرے باپ دی رضا اندر، اللہ، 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 اللہ پاک دی رضا تیرے باپ دی رضا اندر۔ جے زمین تے باپ نوں راضی کرے گا، عرشاں تے تیرا رب تیرے تے راضی ہو جائے گا۔ جے باپ نوں ناراض کیتا ای نا، اللہ ذوالجلال ناراض ہو جائے گا۔ اللہ، اللہ، اللہ۔ اس واسطے صاحب نے بڑا پیارا جملہ بولیا، توجہ فرمانا، توجہ فرمانا۔ کر مان نساواں دا، اللہ، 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 کر مان نساواں دا، پہلا حق دین دا ای، پھر حق پیو ماواں دا۔ سبحان اللہ۔ پہلا حق دین دا ای، پھر حق پیو ماواں دا۔ اللہ، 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 کر مان نساواں دا۔ بڑا پیارا جملہ، ذرا توجہ فرمانا۔ اللہ، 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 باقی سب افسانے نیں، باقی سب افسانے نیں، ماں باپ اس دھرتی تے انمول خزانے نیں۔ ماں باپ اس دھرتی تے انمول خزانے نیں۔ کر مان نساواں دا، پہلا حق دین دا ای، پھر حق پیو ماواں دا۔ اللہ، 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 جملہ کہنا چاہنا، توجہ فرمانا ذرا۔ کدی خدمت چھوڑی نہ، کدی خدمت چھوڑی نہ، چوکی والیا، ساہیوال والیا، کدی خدمت چھوڑی نہ، کدی خدمت چھوڑی نہ، ماں باپ نوں رنج کر کے بیڑی بختاں دی روڑی نہ۔ ماں باپ نوں رنج کر کے بیڑی بختاں دی بوڑی نہ، کر مان نساواں دا۔ اللہ اکبر کبیرا۔ اور مسلمانو، توجہ فرمانا ذرا، میرے تیرے پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم کول آن والا آئے، آ کے عرض کردا، اللہ دے محبوب جی، میں گزارش لے کے آیا، اک اپیل لے کے آیا، میں علیحدہ گھر والا، میں بال بچے والا واں۔ اللہ اکبر کبیرا، میرا باپ میرے گھر آندا ہے، جیہڑی چیز دی ضرورت محسوس کردا ہے، بغیر دسے پچھے لے جاندا ہے، پیسے نظر آ جان، پیسے لے جاندا ہے۔ آقا جی، میرے ابو نوں بلا کے سمجھاؤ، میرے والد نوں سمجھاؤ، انج نہ کریا کرے۔ اللہ اکبر کبیرا۔ آپ نے اک بندہ بھیجیا، جاؤ اوہدے باپ نوں بلاؤ۔ باپ نوں پیغام ملیا، اے بزرگا، تیرا فلانا ہے۔ جی میرا ایہی ناں ہے۔ آؤ، تینوں اللہ دے رسول نے بلایا۔ حضور نبی پاک نے بلایا۔ جی خیر تے ہے؟ جی تیرے بیٹے نے تیری شکایت لائی۔ تیرے بیٹے نے تیری شکایت لائی۔ کہندا، میرے بیٹے نے میری شکایت لائی؟ بندہ پڑھیا لکھیا سی، شاعر سی، دماغ گھمن لگ پیا، شاعری حرکت وچ آئی۔ اپنے دل ہی دل اندر، زبان تے نہیں، اپنے دل ہی دل اندر گنگنان لگ پیا اے، گنگنان لگ پیا تے مسجع جملے بنان لگ پیا، شعر بنان لگ پیا اے، جیہدا مفہوم ایہہ بندا اے، او میرے بچیا، میں تینوں پھلاں وانگ پالیا، اے میرے بیٹے، میں تینوں کنے پیار نال پالیا اے۔ اللہ، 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 اوہ ساریاں بچپن دیاں گلاں، بیٹے دے بچپن دیاں یاداں دماغ اندر آئیاں نیں، اوہ ساریاں گلاں شعر بن گئے۔ حالے بندہ نبی نبی پاک کول نہیں پہنچیا۔ اللہ پاک نے جبریل نوں بھیجیا اے، جبریل، میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نوں کہہ دے، ایہہ بندہ جیہڑا تساں بلایا اے، جدوں تہاڈے کول آئے گا، ایہنوں کہنا جیہڑے راہ چ شعر کہندا اے، اوہ شعر تے ذرا سنا۔ جیہڑے شعر کہندا، آ کے نبی پاک کول بہہ گیا۔ او نوجوانا، ایہی تیرا باپ؟ جی، ایہی میرا باپ اے۔ سنا، کی تیرا گلہ اے؟ کہندا جی میرے گھر آؤندا اے، جیہڑی چیز دی ضرورت محسوس کردا اے لے جاندا اے، جیہڑی چیز پسند آئے لے جاندا اے، ایہہ میرے باپ نوں ویکھ کے آ جائے۔ اللہ اللہ اللہ۔ آپ نے فرمایا، بزرگا، باقی گلاں تینوں فیر کراں گے، جیہڑے راہ چ شعر کہندا اے، اوہ ذرا شعر تے سنا۔ جی پے گیا، میں تے زبان تے جملہ ہی نہیں لیاندا، میں تے ڈیلی دیر نال گنگناندا رہیا۔ آپ نے فرمایا، فکر نہ کر، تو دل اندر جملے بنائے، مینوں دلاں دے راز جاننے والے اللہ نے خبر دے دتی اے۔ مینوں علیم بذات الصدور نے دسیا اے۔ ایہنے جناب شعر بنانے سنانے شروع کیتے۔ نالے شعر سنا رہیا اے، گنگنا رہیا اے، نالے آنسو وہا رہیا اے۔ اتنے دردناک جملے سنائے، آپ وی رو پئے، نبی پاک نوں روا چھڑیا۔ رحمت کائنات دی اکھیاں کھل پئیاں، آپ دی اکھیاں چ آنسو آ گئے۔ کیوں؟ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ میرے رحمت، حضرات گرامی توجہ فرمانا، میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اکھیاں ڈر پئیاں۔ اللہ واللہ اللہ، ایہہ نبی ایسا نبی اے، ایہہ نبی پیار والا نبی اے کہ ونڈیا جس نے پیار خزانہ، ونڈیا جس نے پیار خزانہ، مول لیا جس نے سارا زمانہ، مول لیا جس نے سارا زمانہ، اے خالد اس دا پروانہ، صلی اللہ۔ آواز نہیں، کی سنگدے ہو؟ الیکشن دا انتظار وی، الیکشن دے نعرے شعرے لاؤ کراں گے۔ ہن گلا بچاؤ، کھول کے کہو، صلی اللہ، صلی اللہ علیہ وسلم۔ اللہ اللہ اللہ، اجڑی پئی سی اے کل خدائی۔ اللہ اکبر کبیرا، اجڑی پئی سی کل خدائی، سوہنا آیا تے رونق آئی، سوہنا آیا تے رونق آئی، کل عالم تے رحمت چھائی۔ بول صلی اللہ، صلی اللہ علیہ وسلم۔ ونڈیا، میرے پاک نبی دا تذکرہ ذکر خیر ہو رہیا اے۔ آپ دے آیاں نسیا کفر تے شرک مکالا، نسیا کفر تے شرک مکالا، چار چفیرے ہویا اجالا، چار چفیرے ہویا اجالا، آ گیا سوہنے مکھڑے والا۔ بول صلی اللہ، صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی دی اکھیاں ڈر پئیاں۔ میرے پاک نبی اک باپ دیاں گلاں سن کے رو پئے، اک باپ دا دکھڑا سن کے رو پئے۔ اللہ اللہ اللہ۔ میرے پاک نبی نے فرمایا، منڈیا توں اپنیاں گلاں سنا لئیاں؟ جی میں اپنیاں سنا لئیاں۔ ہن بول بزرگا، توں کی کہنا چاہنا ایں؟ دھائیں مار کے رو پیا اے، کہندا، سوہنیا، میں کی بولاں؟ میرے پتر نے مینوں بولن جوگا چھڈیا ہی نہیں۔ اللہ اللہ اللہ، میں کیویں پھلاں تے کلیاں وانگ پالیا اے، میں کیویں نزاکت نال پالیا اے، ایہدا کیویں حوصلہ پے گیا، میرے گلے لے کے آ گیا اے، ایہہ میریاں شکایتاں لے کے آ گیا۔ اللہ اکبر کبیرا۔ آپ نے جوان نوں قریب کیتا اے، ایہدے سینے تے آپ نے تھپا ماریا، آپ نے فرمایا، خبردار، چلا جا، چلا جا، اج توں بعد اپنے باپ دی شکایت نہ لے کے آئیں، اج توں بعد اپنے ابو دی شکایت نہ لے کے آئیں، اور میری عدالت دا فیصلہ سن لے۔ رسالت دا فیصلہ سن لے، أنت ومالك لأبيك، أنت ومالك لأبيك، تیرا مال وی تیرے باپ دا اے، توں وی اپنے باپ دا ایں۔ توں وی اپنے باپ دا اے، تیرا مال وی تیرے باپ دا اے۔ تیرا مال وی تیرے باپ دا اے، تیرے تے وی حق تیرے باپ دا اے، تیرے مال تے وی حق تیرے باپ دا اے۔ اللہ اکبر کبیرا۔ حضرات، میرے محبوب نے تربیتاں کیتیاں نیں، میرے پاک نبی نے صحابہ تے رنگ ای ایسا چڑھایا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مدینے دا ماحول اے، اللہ تہانوں مدینے لے جائے۔ آمین، آمین۔ ہولی بولیو، پھر کہو۔ آمین۔ حضرات گرامی، بڑا پیارا بچہ پڑھ رہیا سی تہاڈے مدرسے دا طالب علم، مگر بیچارے نے ہالے پریکٹس نہیں سی ہوئی۔ چلو میں دہرا دینا۔ مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں۔ سبحان اللہ۔ مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں، اور بازار اچھے ہیں، پھولوں کے تو کیا کہنے، پھولوں کے تو کیا کہنے، وہاں کے خار اچھے ہیں، وہاں کے خار اچھے ہیں۔ بڑا پیارا جملہ ہے۔ وہاں ہر چیز اچھی ہے۔ ہولی بولو، کتھوں دی گل کر رہے ہو؟ مدینے دی۔ سارے بولو۔ مدینے دی۔ لاہور دی گل نہیں کر رہیا، ساہیوال دی گل نہیں کر رہیا، میں ملتان دی گل نہیں کر رہیا، میں انڈیا دے کسے شہر دی گل نہیں کر رہیا۔ اللہ باللہ اللہ، وہاں ہر چیز اچھی ہے زمانے بھر کی چیزوں سے، یہاں کے اچھے اچھوں سے، یہاں کے اچھے اچھوں سے وہاں بیمار اچھے ہیں، وہاں بیمار اچھے ہیں۔ مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں، اور بازار اچھے۔ سلفی صاحب کہندے نیں شعر دوبارہ پڑھ دے، پڑھدے ہوئے۔ سبحان اللہ۔ میں نوٹ کیتا، سلفی صاحب ذوق والے بندے نیں۔ اک دن میں وی فیس بک کھولی تے جیہڑی حضور دی نعت پڑھ دے۔ نعرۂ تکبیر! نعرۂ تکبیر! شانِ مکہ مدینہ! شانِ مدینہ! عفت مدینہ! مقامِ مدینہ! حضرت مولانا خالد مجاہد صاحب! حضرت مولانا قاری حسن سلفی صاحب! ساڈے چ اساں کی نوٹ کیتا ہے؟ بندہ حج تے گیا ہے، پچھے ٹیلی فون آیا، سنیا مکے مدینے چوں کمبل بڑے چنگے لبھدے نیں، دو کو کمبل پھڑی آئیں، پیسے اتھے دے دیاں گا آ کے۔ ساڈی کڑی دا ویاہ ہے، نیشنل دی استری لئی آئیں، تینوں پیسے دے۔ او چلیا، مدینے کمبل چنگے نہیں، استریاں چنگیاں نہیں، اوتھوں ایمان تے عقیدہ چنگا لبھدا ہے۔ ایمان دی گل کریا کر، عقیدے دی گل کریا کر۔ اللہ دی قسم، اوتھوں دین بڑا سچا ملدا ہے۔ مدینہ، المدینہ، چل مدینہ، آج نہیں تو کل مدینہ۔ اسی تے مدینے دے ککھاں نال وی پیار کرنے آں، مدینے دے اماماں نال وی، مدینے دے خطیباں نال وی۔ اچی بولو۔ اب میرا ٹکٹ تے آ گیا جی، میری تیاری شروع ہو گئی۔ مدینے دے خطیباں نال وی۔ نہیں کردے۔ ایک مولوی تقریر کر کے کہتا، میں نے مدینہ شریف کی کھجور کھانی تھی، تو جب میں نے کھجور کو کھولا تو اندر سے سنڈی نکلی، میں نے سنڈی کو سنبھال لیا۔ یہ سنڈی پاکستان کی نہیں، مدینے کی ہے۔ میں کہیا چلیا، سنڈی نال پیار کرنا ہے، جیہڑا حضور دے مصلے تے کھڑا ہے، اوہنوں منبر تے جا کے گالاں کڈھنا؟ جیہڑا نبی دے منبر تے خطبے دے رہے، اوہنوں برا بھلا؟ نہ یار، نہ انج کریا کر۔ اللہ دی قسم ہے، مدینے دی نسبت والی ہر شے ہی پیاری ہے۔ مدینے دی نسبت والی ہر شے ہی۔ اس واسطے میں کہنا چاہنا، وہاں ہر چیز اچھی ہے زمانے بھر کی چیزوں سے۔ اے محلہ نہیں بولے، اچی بول۔ سبحان اللہ۔ بہر ہر چیز۔ جزاک اللہ۔ چلو ایہہ شکر ہے، ایہہ شکر ہے بھئی انج نہیں ستے۔ اللہ تینوں عزت دے، برکت۔ آمین۔ اوئے ہوئے، ورنہ برسات کر دینی سی۔ اللہ تعالیٰ، اللہ تیرے تے رحمت دی برسات کرے۔ آمین۔ اللہ تیرے تے رحمت دی برسات کرے۔ آمین۔ اللہ پاک تینوں حج کرائے۔ آمین۔ اللہ تہاڈے پیار نوں قبول فرمائے۔ آمین۔ تے گرامی، مدینے دی گل آئی، مدینے دی بات آئی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میری سرکار نے فرمایا، جیہڑا مدینے رہندا ہے، اس نیت نال رہندا ہے کہ اللہ کرے میری موت مدینے چ آئے۔ جیہڑا بندہ مدینے رہندا ہے، اس آس تے رہندا ہے، میری موت مدینے آ جائے، میری زندگی دی شام مدینے ہووے، میرا آخری ساہ مدینے نکلے۔ آپ نے فرمایا، أن يموت، من استطاع منكم أن يموت بالمدينة فليمت بها۔ اوہنوں چاہیے مدینے موت دا انتظار کرے۔ جیہڑا محبت نال، عقیدت نال مدینے مرے گا، آپ نے فرمایا، میں آمنہ دا لال دی شفاعت کراں گا۔ اس بات میں عرض کر رہا ساں، وہاں ہر چیز اچھی ہے زمانے بھر کی چیزوں سے، زمانے بھر کی چیزوں سے، یہاں کے اچھے اچھوں سے۔ توجہ، یہاں کے اچھے اچھوں سے، یہاں کے اچھے اچھوں سے، وہاں بیمار اچھے ہیں، وہاں بیمار اچھے ہیں۔ مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں، اور بازار۔ پھولوں کے تو کیا کہنے، وہاں کے خار، خار گنڈن گنڈن، وہاں کے خار اچھے ہیں۔ بڑا پیارا جملہ ہے۔ میرے آقا کے سب ساتھی اچھے۔ اچھے۔ سارے نہیں بولے۔ بے شک۔ بولے، اللہ کرے انہاں دا تماکو چوری ہو جائے۔ کہہ دو آمین۔ آمین۔ میرے آقا کے سب ساتھی اچھے۔ جب تک سارے نہیں بولو گے، میں ایتھے ہی رہواں گا۔ میرے آقا کے سب ساتھی، ابو بکر بھی اچھے، عمر فاروق بھی اچھے، عثمان غنی بھی اچھے، یار علی بھی اچھے، حسن حسین بھی اچھے، ابو ہریرہ بھی اچھے، ابن مسعود بھی اچھے۔ اللہ، اللہ، اللہ۔ میرے آقا کے سب ساتھی اچھے ہیں، مگر ان میں لیٹے ہیں جو پہلو میں، سوئے ہیں جو دامن میں، سوئے ہیں جو پہلو میں، وہ دونوں یار اچھے ہیں، وہ پیارے یار اچھے ہیں۔ مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں۔ اللہ، اللہ، اللہ۔ قدم رکھے جہاں پر میرے آقا مدنی نے۔ جتھے پیر اوتھے ہی خیر۔ جتھے سونے دا پیر اوتھے ہی خیر۔ ایتھے وی کئی جعلی پیر لائی بیٹھے نیں، ڈرامے گیریاں کر کے پیسے اکٹھے۔ نہیں، نہیں، سرکار دا جتھے پیر اوتھے خیر۔ بے شک۔ اللہ اکبر کبیرا۔ قدم رکھے جہاں پر میرے پیارے آقا مدنی نے، دنیا بھر کے محلوں سے، دنیا بھر کے محلوں سے وہ دونوں غار اچھے ہیں، وہ دونوں غار اچھے ہیں۔ وہ دونوں غار۔ دنیا تے بڑیاں بڑیاں غاراں ویکھیاں نیں، پہاڑاں دے اندر غاراں نیں۔ میں طائف اندر جا کے ویکھیا، بڑیاں بڑیاں سرنگاں نظر آئیاں، بڑیاں۔ بڑیاں بڑیاں غاراں نظر آئیاں۔ اللہ اکبر کبیرا۔ لاہور دے پہاڑاں دے اندر بڑیاں بڑیاں غاراں ویکھیاں، افغانستان دے پہاڑاں دے اندر میں غاراں ویکھیاں، کشمیر دے پہاڑاں اندر میں غاراں ویکھیاں نیں، پر کسے غار دا نام نہیں چمکیا جنا دو غاراں دا نام چمکیا اے۔ اک غار ثور دا چمکیا اے، اک غار حرا دا چمکیا اے، کیونکہ انہاں غار اندر محبوب دے قدم مبارک لگے۔ انہاں غاراں چ نبی پاک دے، بولو بولو، او نسبت ہوئی انہاں غاراں دی نبی پاک ول۔ اللہ دی قسم اے، جیہڑے پتھراں نوں نبی پاک دی نسبت ہو گئی، انہاں پتھراں نوں شان مل گیا۔ میں ادھر بیٹھیا حیران ساں، ربیع الاول دا مہینہ اے، ہر مسلک بیان کر رہے، دیوبندی، بریلوی، سنی، وہابی، سارے بیان کر رہے نیں۔ داعیاں دا قافلہ مکے آیا، داعیاں دا قافلہ۔ تہاں تے صرف سنیا نا مکے آیا، مینوں تے اللہ تبلیغ دے سلسلے اندر اس بی بی حلیمہ دے پنڈ وی لے۔ میں تے بی بی حلیمہ دے پنڈوں وی ہو آیا ہاں۔ اللہ اللہ، ہیں؟ ماشاءاللہ، بنو سعد، او جگہ ویکھی جتھے نبی پاک نے بچپن گزارے۔ او وادیاں ویکھیاں جتھے نبی پاک نے بکریاں چرائیاں۔ او پہاڑیاں ویکھیاں جدی اوڑ دے پیچھے بی بی شیما بٹھا کے اپنے ویرے محمد نال پیار کردی سی۔ حضرات، میں سوچی پے گیا کہ ساری کہندے دائیاں آئیاں، دائیاں آئیاں، اج تک کسے مائی دے لال نے کسے دائی دا نام تے نہیں دسیا تے کیہڑی کیہڑی دائی آئی سی۔ بس اکو دائی دا نام چمکیا۔ بولو، اکو دائی دا۔ سجے جاؤ، کھبے جاؤ، جدھر مرضی جاؤ، حلیمہ حلیمہ ہو رہی اے۔ یا اللہ کیوں؟ فرمایا، اے او دائی اے جن نے میرے محبوب نوں سینے لایا، جن نے میرے محبوب نوں پیار پایا اے، جدی نسبت نبی پاک ول اے۔ اللہ اکبر کبیرا۔ جدی نسبت نبی پاک نال جڑ گئی، اللہ نے اوہنوں عزتاں دے دتیاں، اللہ نے اوہنوں شاناں دے دتیاں۔ اک دو جملے سنا کے پھر اپنی موضوع ول آنا چاہ رہیا ہاں۔ اللہ اللہ، توجہ فرمانا ذرا۔ حسنین دے نانے نال جنہاں پکیاں لائیاں نیں۔ سبحان اللہ۔ حسنین دے نانے نال جنہاں پکیاں لائیاں نیں، حسنین دے نانے نال جنہاں پکیاں لائیاں نیں، سونہہ رب دی جگ اندر انہاں عزتاں ای پائیاں نیں۔ سونہہ رب دی جگ اندر انہاں عزتاں ای پائیاں نیں۔ صدیق وی جنتی اے، فاروق وی جنتی اے۔ صدیق وی جنتی اے، فاروق وی جنتی اے، عثمان وی جنتی اے، حیدر وی جنتی اے۔ خوشخبریاں میرے آقا نے لوگو خود فرمائیاں نیں۔ خوشخبریاں میرے آقا نے لوگو خود فرمائیاں نیں۔ حسنین دے نانے نال جنہاں پکیاں لائیاں نیں۔ اک جملہ بڑے پیار والا، توجہ نال سننا ذرا، محبت نال سننا ذرا۔ مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آئیاں۔ نہیں بولے۔ مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آئیاں، جو دائی حلیمہ نے لوگو عزتاں پائیاں نیں۔ جو دائی حلیمہ نے لوگو عظمتاں پائیاں نیں۔ حسنین دے نانے نال جنہاں پکیاں لائیاں نیں۔ اے جنہاں مکہ ویکھ آئے، مدینہ ویکھ آئے، انہاں دے بارے وی محبت دے دو جملے کہنا چاہنا۔ انہاں اکھیاں دی قسمت توں جند جان کراں صدقے۔ انہاں اکھیاں دی قسمت توں جند جان کراں صدقے، جنہاں اکھیاں نوں مولا نے او گلیاں وکھائیاں نیں۔ سبحان اللہ۔ جنہاں اکھیاں نوں مولا نے او گلیاں وکھائیاں نے۔ حضرات گرامی، گل مدینے توں چلی، مدینے تے آ گئی، گل مدینے دی کرنے والا۔ مدینے دا بازار، صحابہ دا جھرمٹ، اللہ واللہ اللہ، میرے پاک نبی دے صحابہ نے، جا رہے مدینے دے بازار اندر، اللہ واللہ اللہ، چلدیاں چلدیاں اک مقام ایسا وی آیا، جناب عبداللہ بن عمر بینا نے، اک بزرگ نظر آیا، پیروں ننگا ہے، سر تے کوئی کپڑا نہیں۔ اللہ اکبر کبیرا۔ جناب عبداللہ بن عمر دیاں نظراں پے گئیاں، ساتھیاں نوں کہن لگے، رک جاؤ، اے میرے سنگیو رک جاؤ، میرے ساتھیو رک جاؤ، میں بزرگ نوں ذرا گھر چھوڑ کے آیا۔ اللہ واللہ اللہ، جا کے سواری پیش کیتی ہے، بابا جی آ جاؤ، آ جاؤ، میری سواری تے سوار ہو جاؤ۔ اپنی سواری تے سوار کیتا ہے، اپنے سر توں دستار لاہی، اپنے سر توں پگڑی لاہی، بابے دے سر تے رکھی ہے، گھر چھڈ کے آئے۔ گل سمجھ آئی ہے؟ سواری تے سوار کیتا، اپنی دستار لاہ کے اوہدے سر تے رکھی، اوہنوں گھر چھوڑ کے آئے۔ واپس آ گئے۔ ساتھی کہن لگے، حضرت جی، کی معاملہ ہے؟ ایہہ کیہڑا کوئی ایڈا وی آئی پی بندہ ہے؟ سادہ جیہا بندہ، بدوی جیہا بندہ، دیہاتی جیہا بندہ ہے۔ 2 دینار دیندے، اینا راضی ہو جانا سی، 2 درہم دیندے، اینا راضی ہو جانا سی۔ تسی اینی تکلیف کر کے آئے ہو، سواری تے بٹھا کے گھر وی چھوڑ کے آئے۔ اللہ اکبر کبیرا، آخر کیہڑی خوبی اس بزرگ اندر؟ جناب عبداللہ بن عمر نے فرمایا، تہانوں نہیں پتا ایہہ بابا کون ہے؟ آؤ میں دساں، ایہہ کیڈا قیمتی بندہ ہے۔ ایہہ میرے باپ عبداللہ دا یار، میرے باپ عمر دا یار ہے۔ ایہہ میرے ابو دا دوست، میرے ابو دا بیلی۔ اللہ واللہ اللہ، نبی پاک دی تربیت دا اثر ویکھو، جیہڑے باپ دے یاراں نال پیار کردے نے، اوہ اپنے باپ نال کنا کو پیار کردے نے۔ جیہڑے باپ دے بیلیاں دا حیا کردے نے، اوہ اپنے باپ دا کنا حیا کردے نے۔ جیہڑے باپ دے بیلیاں دے نال پیار کردے، اوہ اپنے باپ نال کنا کو پیار کردے ہون گے۔ کیوں؟ اللہ اکبر کبیرا، میرے پاک نبی دیاں تربیتاں نے، رحمت کائنات نے تربیتاں کیتیاں نے۔ میں پاکستان دی گلی گلی سنا رہیا کہ وکھرے جگ توں رتبے عظمت وکھری، دنیا پھر لے پیو دی شفقت وکھری اے۔ وکھرے جگ توں رتبے عظمت وکھری اے، دنیا پھر لے پیو دی شفقت وکھری اے۔ باپ دی ہلا شیری شیر بنا دیندی، باپ دی ہلا شیری شیر بنا دیندی، کنڈ تے تھاپی ماری دلیر بنا دیندی۔ وکھرے جگ توں لاڈ تے شفقت وکھری اے، دنیا پھر لے پیو دی شفقت وکھری اے۔ اللہ والا بڑے پیار والے۔ بے شک دنیا بھاویں جھڑکاں پیو دیاں نے۔ جھڑکاں۔ آ لوک دسدے ابے دیاں گالاں تے پیو گھیو دیاں۔ کی خیال ہے، ابا گالاں واسطے رکھیا؟ ابا صرف گالاں ہی کڈھدا، ہور پھر کجھ نہیں آہندا۔ اکھے پیو دیاں گالاں، گھیو دیاں دالاں۔ اور نہیں جھلیا، سارے ابے گالاں والے نہیں ہوندے، دعاواں والے وی ہوندے۔ باپ دیاں دعاواں تار وی دیندیاں نے۔ باپ دیاں دعاواں بیٹے نوں عروج تے لے جاندیاں نے۔ اللہ اکبر کبیرا۔ حضرات توجہ کردے آ جانا، جیہڑی بات میں عرض کر رہیا ساں۔ بے شک دنیا بھاویں جھڑکاں پیو دیاں نے، ایہہ کی کملے جانن اوئے نالاں گھیو دیاں نے۔ قسمیں قسمیں کوڑیاں وچ وی لذت وکھری اے، دنیا پھر لے پیو دی شفقت وکھری اے۔ بڑے سالاں دی گل، اک دفعہ میں اخبار تے پڑھیا، اک نوجوان فوج اندر بھرتی ہے۔ اللہ واللہ اللہ، چھٹی آیا، توجہ میرے ول، بیٹا فوج اندر بھرتی ہے، چھٹی آیا نا، گھر آیا تے باپ نے کول بٹھا لیا تے باپ نے بیٹے نوں بغل چ لیا ہے، کہندا، پترا، اج میں تیرے نال پیار دی گل کرنی چاہنا، میں امید رکھنا توں میری گل من لویں گا۔ ابا جی، گل کرو، کی گل اے؟ اکھے پترا، پہلے وعدہ کر، منیں گا؟ ابو جی، میں ضرور مناں گا، کوئی گل تے کرو نا۔ اللہ اکبر کبیرا۔ باپ کہن لگا، پترا، تیری خالہ میرے کول آئی، تیری ماسی میرے کول آئی سی، اوہ آ کے کہندی سی، میری بیٹی اکھاں توں نابینی اے، در در دے دھکے کھائے گی، تے تسی مہربانی کر کے میری بیٹی دا رشتہ، اپنی نابینی دا رشتہ اپنے فوجی واسطے قبول کر لو۔ اللہ اللہ اللہ، میں تیرے واسطے دعا کراں گی، میں تیرے پتر واسطے دعا کراں گی، تے بھاویں اپنا بیٹا دوبارہ وی ویاہ لویں۔ اللہ اللہ اللہ، پر میری بیٹی نوں سر دا سایہ مل جائے، سہارا مل جائے، ٹھکانہ مل جائے۔ او میرے بچیاں نوں ترس آ گیا اے۔ جے توں میرے آکھے لگیں، اس نابینی نال شادی کر لے، میں دعا کراں گا، اللہ تینوں عزت عطا فرمائے گا۔ پتر بڑا چنگا سی، بیٹا بڑا لائق سی۔ کہندا، ابا جی، تسی ایہہ گل میرے کولوں پچھی کیوں اے؟ تساں ایہہ گل میرے کولوں پچھی کیوں اے؟ تسی مینوں منا رہے سو۔ ابا جی، میں کوئی تہاڈا نافرمان ہاں؟ تیری دعا نال مینوں تعلیم ملی ابا، تیری دعا نال مینوں نوکری ملی، تیری دعا نال مینوں عزت ملی۔ میں کوئی نافرمان ہاں؟ میں کوئی ناشکرا انسان ہاں کہ اپنے باپ دی گل نہ مناں؟ ابا جی، جو کہو گے بیٹا من کے دکھائے۔ جو کہو گے بیٹا من کے دکھائے گا۔ جو کہو گے بیٹا من کے دکھائے گا۔ سننا ذرا دھیان نال۔ نعرۂ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ۔ باپ دا دل راضی ہو گیا، بولو، باپ دا دل راضی ہو گیا۔ ماں باپ نوں راضی رکھیا کرو، اللہ راضی ہوئے گا۔ ماں باپ نال پیار کریا کرو، اللہ پیار عطا فرمائے گا۔ اللہ اللہ اللہ، تے باپ نے پتر دا سر پھڑ کے سینے نال لا لیا اے، چہرہ چومیا اے، محبت کیتی اے۔ جا پترا، جتھے پیر ہوئی اوتھے خیر ہوئی۔ اللہ میرے پتر نوں ترقی عطا فرمائے۔ اللہ اکبر کبیرا۔ حضرات گرامی، باپ دی رضا واسطے، باپ دیاں دعاواں لین واسطے اس نوجوان نے نابینی نال شادی کر لئی، نابینی نال شادی کر لئی اے۔ اللہ اکبر کبیرا، نابینی نال نکاح ہو جاندا اے، شادی ہو جاندی اے۔ اللہ پاک دا کرم ایسا ہویا، اللہ نے نابینی وچوں پہلا بیٹا عطا فرمایا، پہلا بیٹا عطا فرمایا۔ ادھروں بیٹا دنیا تے آ گیا، ادھروں اکھیاں دا نور وی آ گیا۔ باپ دیاں دعاواں، باپ دیاں دعاواں۔ اللہ پاک نے چن ورگا سوہنا بیٹا وی عطا فرمایا، تے نال ہی اللہ پاک نے اکھیاں دا نور وی عطا فرمایا۔ اللہ اللہ اللہ، اپنے باپ دا دل نہ توڑیا کر، اپنے باپ دا دل راضی رکھیا کر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جے کتے باپ دی قدر دا پتہ کرنا ہووے، جے کتے باپ دی محبت نوں تولنا ہووے، میں تے اعلان کر کے کہنا، اس کائنات اندر ایسا ترازو کوئی نہیں جیہڑا باپ دا پیار تول سکے۔ اس کائنات اندر ایسا تھرمامیٹر کوئی نہیں جیہڑا باپ دے پیار دا اندازہ لگا سکے۔ اس دنیا تے ایسا پیمانہ کوئی نہیں جیہڑا باپ دے خلوص نوں تول سکے۔ اللہ اللہ اللہ۔ ہاں ہاں، جے باپ دا پیار تولنا ای تے قرآن سامنے رکھ۔ جے باپ دی محبت دا اندازہ لگانا اے، اللہ دا قرآن سامنے رکھ۔ اللہ اللہ اللہ، قرآن کھولدا جا، صفحے ورقے الٹدا جا، 12واں پارہ آئے گا، اک سورت آئے گی جس دا نام یوسف۔ اللہ اللہ اللہ، اک سورت آئے گی یوسف۔ جدوں سورہ یوسف کھولے گا، اک باپ تینوں روندا نظر آئے گا۔ اک باپ روندا نظر آئے گا، آنسو بہاندا نظر آئے گا۔ اللہ اکبر کبیرا۔ ایہہ باپ کون اے؟ توجہ فرماؤ ذرا۔ رو رو کے دعاواں کیتیاں جا رہیاں نیں۔ انما اشکو بثی وحزنی الی اللہ۔ انما اشکو بثی وحزنی الی اللہ۔ اللہ اکبر کبیرا۔ باپ رو رہیا اے، باپ رو رہیا اے۔ انشاءاللہ باپ رو رہیا اے۔ مسلمانو، بیٹے دی جدائی اندر رو رہیا اے، بیٹے دی جدائی وچ باپ رو رہیا اے، تڑپ تڑپ کے رو رہیا اے، اکھیاں چ آنسو جاری۔ اللہ اللہ اللہ، اتنا روئے، اتنا روئے، شاید اللہ دی زمین تے اس توں پہلے کوئی نہیں اتنا رویا ہووے، شاید کوئی اتنا نہ رویا ہووے۔ یا اللہ، تیرا یعقوب نبی کتنا رویا اے؟ مالک نے فرمایا، وابیضت عیناہ، وابیضت عیناہ من الحزن فہو کظیم۔ اتنا روئے، اتنا روئے، رو رو کے اکھیاں سفید ہو گئیاں، اکھیاں دی روشنی چلی گئی، اکھیاں دا نور چلا گیا۔ اک باپ رویا تے اولاد دی جدائی اندر، پتر دی جدائی اندر۔ اللہ اکبر کبیرا۔ رات نوں لیٹے نیں، توجہ فرمانا، رات نوں لیٹے نیں، لیٹیاں لیٹیاں پتر یوسف یاد آ گیا، اٹھ کے بیٹھ جاندے تے رونا شروع کر دیندے، اللہ جی میرا یوسف کدوں آئے گا؟ اللہ جی میرا یوسف کدوں آئے گا؟ جیہدیاں یاداں نے تڑپا چھڑیا اے۔ اللہ میرا شہزادہ کدوں آئے گا؟ جیہدے پیار نے ترسا چھڑیا اے۔ او میرے پترا، کدے کول آویں، تینوں سینے لا لا پیار کراں، تیرے ہونٹاں تے بوسے دیواں، تیری پیشانی تے بوسے دیواں۔ اللہ، اللہ، اللہ۔ لیکن لوگو، مرضیاں میرے مولا دیاں نیں، مرضیاں میرے کریم دیاں نیں۔ وابیضت عیناہ من الحزن فہو کظیم۔ اللہ، اللہ، اللہ۔ ہن صدفی صاحب نے کہہ دتا اے، اشارہ کرنا پئے گا۔ اک بیٹا لبھدے لبھدے دوسرا وی ہتھوں کڈھ بیٹھے۔ اک بیٹا لبھدے لبھدے دوسرا وی، کیہڑا؟ تسی وی بولدے۔ قاری عبدالجبار صاحب تے بیان کردے ہی رہندے نیں، قاری عبدالجبار صاحب بیان کردے رہندے نیں۔ میں تہاڈی گل کرنا، دوسرا وی ہتھوں کڈھ بیٹھے۔ کیہڑا بیٹا اے؟ بنیامین۔ بولدے نہیں او۔ ہتھوں نکل گئے۔ عزیز مصر نے رکھ لیا اے پیمانے دے کیس اندر، پیالے دے کیس اندر۔ عزیز مصر کون اے؟ جیہدی یاد اندر باپ رو رہیا اے۔ اللہ نے اس بیٹے نوں چیخ شاناں عطا فرمائیاں۔ اللہ اکبر کبیرا۔ جے نوجوانو، اک گل تے غور کرو نا، توجہ فرمانا ذرا۔ جنہوں باپ دیاں دعاواں لگیاں، تختاں تے بیٹھا اے۔ جنہوں باپ دیاں دعاواں لگیاں، تختاں تے بیٹھا اے۔ جنہوں باپ دیاں دعاواں لگیاں، تختاں تے بختاں والا بن گیا۔ او جنہاں بڈھے باپ نوں روایا، جنہاں باپ نوں روایا، او خیر منگن تے آ گئے، صدقے منگن تے آ گئے۔ اللہ اکبر کبیرا۔ مسلمانو، ذرا غور کرنا۔ جناب بنیامین پیالے دے کیس اندر، عزیز مصر نے مصر بٹھا لئے۔ باقی بیٹے واپس آ کے کہندے، ابو جی، تیرے پتر بنیامین نے چوری کر لئی اے، او چوری دے کیس اندر پھڑیا گیا۔ باپ دے دل تے چوٹ لگی۔ بنیامین نے چوری؟ میرا پتر چوریاں کرن والا نہیں۔ چنگیاں دی اولاداں بھیڑے کم نہیں کردیاں، نیکاں دی اولاداں برے کم نہیں کردیاں۔ اے میری قوم دے جوانا، بھیڑیاں کرتوتاں کر کے باپ دی پگ نوں لیک نہ لایا کر، ماں دی چادر نوں داغدار نہ کریا کر، سوہنے کم کریا کر، ماپیاں دی نیک نامی ہوئے گی۔ سوہنے کم کریا کر، ماپیاں دی۔ میں اللہ دی قسم اے، اللہ دے گھر بیٹھا، باوضو بیٹھا، کئی وار میں بڈھیاں ماواں کولوں پیار لیا، تقریر توں بعد پیار لیا، میرے سر تے پیار دے کے ایاں بیبیاں میرا سر چم کے گیا۔ اللہ اس ماں دی خیر کرے جس ماں نے تینوں جمیا۔ قرآن میں سنایا، دعا میری ماں نوں مل گئی۔ قرآن میں سنایا، اچھے جملے میری ماں نوں مل گئے۔ کیوں؟ اللہ نے اس ماں نوں صلہ دتا اے، جس ماں نے مینوں اس رستے لایا اے۔ آ جنیاں چھوٹیاں دعاواں نیں نا، دودھ پین دی دعا، روٹی کھان دی دعا، مسجد جان دی دعا، مسجد چوں نکلن دی دعا، اللہ جاندا میں ساریاں دعاواں اپنی ماں کول یاد۔ میری ماں کوئی میٹرک پاس نہیں، کوئی ایف اے، بی اے پاس نہیں، میری ماں کسے ادارے دی فارغ نہیں، کوئی عالمہ فاضلہ نہیں۔ حضرات، میری ماں اک خاتون، دیہاتی سادہ خاتون، لیکن دین نال رج، اللہ نے پیار دتا اے، دین دی اللہ نے محبت دتی اے۔ جو میں قرآن سنا رہیا، اللہ میرے ماں باپ دا صدقہ جاریہ بنا۔ آمین۔ آمین تے کہہ دیو۔ آمین۔ سنیے ذرا، سنیے ذرا۔ چنگے کم کرو گے، ماپیاں نوں دعاواں ملن گیاں۔ بھیڑے کم کرو گے، ماپے بدنام ہون گے۔ ماپے، اللہ جاندا اے، کئی بچے کئی شرارت کرنا، تے لوکی پتہ کی کہندے، جیہو جیہا توں چول اے، جے تیرا پیو چول ہونا۔ ہر کسے گندے خاندان دے۔ بھیڑی حرکت بیٹے نے کیتی، بدنامی۔ بولو، لعن طعن کنہاں تے ہوئی؟ ہاں، بچہ چنگے کم کرے گا، ماپیاں نوں شاباش ملے گی۔ اللہ والا اللہ، ایدھر کی اے؟ ابو جی، بنیامین نے چوری کر لئی۔ مالک دا قرآن کہندا اے، قال بل سولت لکم انفسکم امرا۔ قال بل سولت لکم انفسکم امرا۔ اللہ اکبر کبیرا۔ میرے پترو، لگدا اے کوئی کپا کے معاملہ بنائے او، کوئی کہانی بنائے او، لگدا اے کوئی سکیم بنائے او۔ میرا پتر چوریاں کرن والا نہیں، میرا بیٹا انج دے کم کرن والا نہیں۔ آٹا مکیا، غلہ مکیا اے۔ فرمان لگے، جاؤ مصر چلے جاؤ، غلہ لے کے آؤ، آٹا لے کے آؤ۔ ہن تیسری وار پتراں نوں ٹوریا اے، پیسے تھوڑے تھوڑے دے دتے نیں، بیٹے آ رہے نیں غلہ لین واسطے۔ اللہ، اللہ، اللہ۔ حضرات گرامی، اک رکا دے چھڑیا۔ رکا۔ اک چٹھی دے چھڑی، رکا دے چھڑیا اے۔ اپنے خمامیاں داستاناں لکھوائیاں۔ جاؤ عزیز مصر نوں جا کے رکا دینا۔ اللہ اکبر کبیرا۔ او رکا پڑھے گا، میرا خط پڑھے گا، دل نرم ہو جائے گا، میرے بنیامین نوں رہا کر دے گا۔ بیٹے پہنچے، 10 بھرا پہنچے۔ حضرات گرامی، عزیز مصر دے سامنے بیٹھے نیں۔ عزیز مصر کون اے؟ سارے بولو۔ 10 بھائی آئے، بیٹھے نیں، گھیرا پا کے بیٹھ گئے۔ تے پتہ کی کہندے؟ قرآن لکھیا اے، ایھا العزیز مسنا واہلنا الضر وجئنا ببضاعة مزجاة فأوف لنا الكيل وتصدق علينا إن الله يجزي المتصدقين۔ عزیز مصر جی، اسی بڑے پریشان ہاں۔ ساڈی ساری فیملی پریشان اے، ساڈا سارا گھرانہ پریشان اے، اسی بڑے پریشان ہاں، اسی بڑے پریشانی وچ آئے، جناب دی خدمت چ آئے ہاں، تھوڑے تھوڑے پیسے لے آئے ہاں، غلہ زیادہ چاہیدا اے، کیونکہ گھر دے افراد زیادہ، فیملی زیادہ اے، پیسے تھوڑے لے کے آئے ہاں۔ جیہڑا پیسیاں دا بندا دینوں، فتصدق علينا، باقی صدقہ کر دیو۔ کون کہہ رہے نیں؟ سارے نہیں بولے۔ یعقوب علیہ السلام دے بیٹے، فتصدق علينا، باقی صدقہ کر دیو۔ اللہ، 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 میرے یوسف پڑھ رہے نیں، پڑھ رہے نیں، گلاں سن رہے نیں۔ اک نے رکا کڈھیا، چٹھی کڈھی، جناب یوسف علیہ السلام نوں دتی۔ جناب یوسف علیہ السلام نے خط کھولیا اے، لکھیا کی اے؟ غماں دی داستان لکھی اے، لکھیا کی اے؟ اک باپ نے اپنا دکھڑا لکھیا اے، اک باپ نے اپنا دکھڑا لکھیا اے۔ پنجابی دا دور، اللہ، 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 خطاں دے دور دی گل کر رہے ہاں۔ پہلے بندہ اپنا تعارف کراندا اے نا، پھر خط دا حوالہ دیندا اے۔ لکھیا کی اے؟ میں فرزند اسحاق نبی دا۔ سبحان اللہ۔ یعقوب علیہ السلام اسحاق علیہ السلام دے بیٹے، اسحاق علیہ السلام ابراہیم علیہ السلام دے بیٹے، یوسف علیہ السلام یعقوب علیہ السلام دے بیٹے۔ اللہ، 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 باپ خط لکھ رہیا عزیز مصر نوں، پر ایہہ نہیں پتا کہ میرا بیٹا ہی عزیز مصر بن گیا اے۔ سبحان اللہ۔ غیب دی خبراں کون جاندا اے؟ اللہ۔ بولو، بولو، کون جاندا اے؟ اللہ۔ اللہ دی قسم اے، اللہ جاندا اے تے کلا جاندا اے۔ بے شک۔ کلا جاندا اے۔ لکھیا کی اے؟ میں فرزند اسحاق نبی دا، تے جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا، او جد مبارک میری۔ لکھیا کی اے؟ پڑھ بسم اللہ، اس توں پچھے میں لکھاں سلام تساں نوں۔ درد دل والو، دھیان نال سننا اے۔ اللہ، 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 اک دکھی باپ خط پڑھ رہیا سی۔ عزیز مصر نوں، لیکن اج پتہ نہیں چلیا کہ میرا بیٹا ہی عزیز مصر بن گیا اے۔ میرے پتر نوں اللہ اچیاں شاناں دے چھڈیاں نیں۔ اللہ، اللہ، اللہ۔ پڑھ بسم اللہ، اس توں پچھے میں لکھاں سلام تساں نوں۔ اے بادشاہ ملک مصر دے، تیرا یاد نہیں نام اساں نوں۔ تے کہنا کی چاہندے نیں؟ پہلا میرا یوسف، میرا دلبر جانی، تے اکھیاں دی روشنائی۔ پہلا میرا یوسف، میرا دلبر جانی، تے اکھیاں دی روشنائی۔ او کھیڈن گیا، نہیں واپس آیا، او کھیڈن گیا، نہیں واپس آیا، تے سانوں خبر نہ کائی۔ اللہ، اللہ، اللہ۔ حضرات، کہنا کی چاہندے نیں؟ جو کجھ اس دے بورے وچوں نکلیا مال تساڈا، ایہہ کم بنیامین نہیں کیتا، ہے یقین اساڈا۔ باپ دیاں چٹھیاں بیٹا پڑھ رہیا، باپ دیاں چٹھیاں بیٹا پڑھ رہیا۔ لکھیا کی اے؟ جنگلاں وچ بگیاڑاں کھادا، میرا دلبر جانی، تے کرتا اس دا خون دا بھریا، میرے کول نشانی۔ جناب یوسف سوچیں پے گئے۔ ابا جان نوں ایئرپورٹ دتی اے، بگیاڑ کھا گئے، میں تے زندہ، اللہ پاک نے مینوں تخت وی دے چھڈیا اے، بخت وی دے چھڈیا اے۔ انہاں بھراواں نوں ووٹاں دتیاں نیں، بگیاڑ کھا گئے۔ اللہ اکبر کبیرا۔ باپ دی چٹھی پڑھ رہے نیں، جو کجھ اس دے بورے وچوں نکلیا مال تساڈا، ایہہ کم بنیامین نہیں کیتا، ہے یقین اساڈا۔ اللہ، اللہ، اللہ۔ باپ دیاں چٹھیاں بیٹا پڑھ رہیا اے، توجہ میرے ول۔ اللہ اکبر کبیرا۔ حضرات، سوچیں پے گئے، اکھیاں پر نم ہو گئیاں، اکھیاں چ آنسو آ گئے۔ اللہ اکبر کبیرا۔ مالک کائنات نے ویکھیا، میرا سوہنا یوسف رو رہیا اے، میرا پیغمبر رو رہیا اے۔ اتوں آواز آئی، میرے یوسف، رو نہیں، راز کھول تے دس میں کون ہاں۔ اللہ، اللہ، اللہ۔ مہمانان گرامی تشریف لے آئے۔ اللہ تمام مہمانان گرامی دی عزت اندر، شرف اندر، وقار اندر اللہ ڈھیر برکتاں عطا فرمائے۔ اللہ تہاڈا دل زمین بیٹھنا قبول فرمائے۔ آخری جملے میرے، دھیان نال سن لو ذرا۔ اللہ اکبر کبیرا۔ حضرات گرامی، توجہ فرمانا ذرا، بڑے پیار دی گل۔ باپ دیاں لکھیاں چٹھیاں بیٹا پڑھ رہیا اے۔ باپ نوں کوئی پتہ نہیں، ایہہ تختاں والا میرا بیٹا ای، اللہ نے شاناں دے چھڈیاں نیں۔ اتوں آواز آئی، میرے یوسف، رو نہیں، راز کھول، دس میں کون ہاں۔ اللہ، اللہ، اللہ۔ جناب سیدنا یوسف علیہ السلام نے جدوں چٹھی پڑھ لئی، غماں دی داستان پڑھ لئی، جناب یوسف علیہ السلام بولے، قال هل علمتم ما فعلتم بيوسف؟ صدقہ منگن والیو، صدقہ منگن والیو، یار اک گل تے دسو نا، هل علمتم ما فعلتم بيوسف؟ او کجھ یاد وی ہے جے، بھرا یوسف نال کی سلوک کیتا اے؟ او کجھ یاد نے؟ او گلاں منگن آنے والو، کنانیو، بھرا یوسف نال کی سلوک؟ جدوں یوسف دا ناں سنیا، پریشان ہو گیا۔ اینوں کنے دسیا؟ ساڈے گھر دا معاملہ، ساڈا سیکرٹ معاملہ، ساڈا پرسنل معاملہ، 38، 40 سال پرانی جنگ، ساڈا باپ نبی اے، ساڈے باپ نوں اجے تک پتہ نہیں چلیا اساں کی کیتا اے۔ اساں ماریا کٹیا کنعان اندر، کھوہ وچ سٹیا کنعان اندر، ویچ چھڈیا کنعان اندر۔ ایہہ مصر دا بادشاہ اے، اینوں ساڈے گھر دیاں گلاں دا کیویں پتہ چل گیا؟ سوچیں پے گئے۔ ہن انج بیٹھے سن تے کوڑیاں مار، اینوں کنے دسیا یوسف والا معاملہ؟ اینوں یوسف والی گل دا کیویں پتہ؟ بڑے پریشان نیں، ایہنوں کیویں پتہ چل گیا؟ یا سانوں پتہ اے، یا یوسف نوں پتہ جیہدے نال بیتیاں، یا عرش والے اللہ نوں پتہ اے، ایہنوں کیہنے دسیا اے؟ جے میں کوئی کردا پیا، ایہنوں کیہنے دسیا اے؟ ساڈے گھر دی گل اے، ساڈے گھر دا معاملہ اے۔ اساں جو کیتا یوسف نال، ایہنوں کیویں پتہ چلیا اے؟ ایہہ تے عزیز مصر اے، ایہہ مصر دا وزیر اعظم۔ اللہ، اللہ، اللہ۔ اک نے ٹکا کے نظر ماری، کہندا، بھراؤ، رب نہ بھلاوے، ایہہ اپنا وچھڑیا ویر یوسف ہی لگدا اے۔ اپنا وچھڑیا ویر یوسف لگدا اے۔ ہولی بول، عزیز مصر ہی بادشاہی، ہولی بول۔ کہندا، نا، نا، جدوں بولے گا، ایہدی آواز سننا، ایہدا لبو لہجہ وی ابو جان نال ملدا اے۔ میں ایہدی پیشانی تے نظراں ماریاں، ایہدی پیشانی وی بابا یعقوب علیہ السلام نال ملدی اے۔ کہندے، چلو یار، پچھ لئیے، آؤ پچھیے۔ سوال کردے نیں، قرآن دے نقشہ وچ آئے، قالوا أئنك لأنت يوسف۔ اے وڈیاں سخاوتاں والیا، اے وڈیاں شاناں والیا، اے وڈیاں سخاوتاں والیا، اے بڑے حوصلے جگرے والیا، سچی سچی دس، کتے ساڈا وچھڑیا ویر یوسف جناب تے نہیں؟ اتوں آواز آئی، سوہنیا دس میں کون ہاں؟ قال أنا يوسف۔ ہاں، تہاڈے بھلیکھیاں دیاں ماراں کھان والا یوسف میں ہاں۔ هذا أخي، آ میرا ٹوپا چور نہیں، ایہہ میرا پیالہ چور نہیں، ایہہ میرا ماں جمیا ویر اے۔ تے فوری جملہ بولیا اے، قد من الله علينا۔ ایہہ میرا کمال نہیں، میرے اللہ دا ہی کمال اے۔ تساں تے مینوں ویچ چھڈیا، تساں تے مینوں کھوہ اندر سٹ دتا، ویچ چھڈیا اے، لیکن میرے اللہ پاک نوں منظور سی۔ اللہ نے عزتاں عطا کیتیاں نیں، اللہ سوہنے نے شاناں عطا کیتیاں نیں، میرے مالک کریم نے عزتاں عطا کیتیاں نیں۔ اللہ، اللہ، اللہ۔ حضرات گرامی، میں عرض کرنا چاہ رہیا، اگر باپ دا خلوص تولنا اے، اگر ابے دا پیار تولنا اے، اگر باپ دی محبت دا اندازہ لگانا اے، اللہ پاک دا قرآن سامنے رکھ، سورۃ یوسف پڑھ، تینوں پتہ چل جائے، باپ اپنی اولاد نال کنا مخلص ہوندا اے۔ اللہ تعالیٰ چوہدری اکرم صاحب دے درجات بلند فرمائے۔ اللہ اوہدے بھیناں بھائیاں نوں صبر عطا فرمائے۔ بیٹیاں بیٹیاں نوں اللہ صبر جمیل دے۔ اللہ تعالیٰ ساڈے ویر عبدالرحمان دیاں خوشیاں جیہڑیاں باپ نہ دیکھ سکیا، اللہ خوشیاں جنت چ عطا کر دے۔ اللہ، مخلص ہو جاؤ اپنے ماں باپ نال، جیویں ماپے تہاڈے نال مخلص نیں۔ اللہ اکبر کبیرا، مخلص ہو جاؤ اپنے ماں باپ نال۔ اللہ جاندا اے، ماپیاں دیاں دعاواں تار دیندیاں نیں۔ ماپیاں دیاں دعاواں، بولو، ماپیاں دیاں دعاواں۔ تے ماپیاں دیاں بددعاواں مار دیندیاں نیں۔ بندے دے پلے ککھ نہیں رہندا، بندہ ککھاں توں ہولا ہو کے رہ جاندا اے۔ اگر چاہنا اے دنیا چ عزت ملے، قدم قدم تے عزت ملے، معاشرے اندر عزت ملے، سوسائٹی اندر عزت ملے، اپنے باپ نال پیار کریا کر، اپنی امی نال محبت کریا کر، اپنے ماپیاں دا نوکر بن جا، اپنے ماپیاں دا خادم بن جا۔ اللہ، اللہ، اللہ۔ گل ماں دی آئی اے تے ماں دے بارے وی اک جملہ سنانا چاہ رہیا۔ اللہ اکبر کبیرا۔ لوگ ماں جیہی جگ تے بہار کوئی نہ۔ سبحان اللہ۔ ایہہ جملے میں اودوں بنائے جدوں موت نے میرے کول میری ماں کھوہ لئی۔ اللہ، اللہ، اللہ۔ میں پردیساں چ رہن والا ساں، میں پردیساں چ رہن والا ساں، موت نے میری ماں کھوہ لئی۔ میں جملے بنائے، لوگ ماں جیہی جگ تے بہار کوئی نہ، ماں دے پیار جیہا کسے دا پیار کوئی نہ۔ جدوں گھر جاؤ ماں سینے نال لاوندی، پتر گھروں ٹرے ماں دعاواں فرماوندی۔ ودھ ماں نالوں مٹھا منٹھار کوئی نہ، لوگ ماں جیہی جگ تے بہار کوئی نہ۔ اللہ، اللہ، اللہ۔ جدوں گھر، بڑا پیارا جملہ، توجہ فرمانا ذرا۔ ماواں نال ویہڑے گھراں دے نیں سجدے۔ بے شک۔ ماپیاں دے نال ویہڑے گھراں دے نیں سجدے۔ ماپیاں بغیر گھر خالی خالی لگدے۔ ودھ ماں نالوں مٹھا منٹھار کوئی نہ۔ ماں دے پیار جیہا کسے دا پیار کوئی نہ۔ ساڈی اک بہن ام ہیثم، ساڈے ویر ہیثم دی والدہ باجی اسماء مکہ مکرمہ اندر رہندے نیں، اللہ انہاں دی عمر دراز کرے۔ بیمار نیں، دعا کرنا اللہ انہاں نوں شفائے کاملہ عطا فرمائے۔ آمین۔ جی آمین تے کہہ دے۔ آمین۔ میں آج کا مکمل پروگرام امام بخاری سلامت سینٹر عمران بھائی کے چینل سے آپ کو ملے گا۔ اور یہ دوسرا ہے، ایک پردے دار عورت ہے جس نے عمران بھائی کو تو میں کہہ چھڈیا ہے، اس وقت وہ سعودیہ میں ہیں۔ ہماری بہن، اللہ تعالیٰ ان کو شفا دے، صحت دے، تندرستی دے۔ اللہ تعالیٰ برادر مکرم خطیب ذیشان حضرت مولانا حسن سلفی صاحب، اللہ انہاں دی محنت نوں، کوشش نوں، کاوش نوں قبول فرمائے۔ اللہ دے گھر دی رونق بنائی ہے، شعبہ تحفیظ وی چلا رہے نیں، شعبہ ناظرہ وی چلا رہے نیں، اور احباب جماعت، مسجد انتظامیہ جو ماشاءاللہ دامے درمے سخنے قدرے تعاون کردے نیں، اللہ پاک انہاں دیاں محنتاں، کوششاں، کاوشاں قبول فرمائے۔ جتنے علاقہ بھر چوں علماء کرام تشریف لے آئے، اللہ علماء کرام دی زندگی چ برکت فرمائے۔ فقیرانہ آئے صدا کر چلے، خوش رہو 34 والے، ہم مسافر ہیں دعا کر چلے۔ وآخر دعوانا أن الحمد للہ رب العالمین۔ آج کے ہمارے اس پروگرام میں۔